رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی نعرہ حیدری یا علی بآواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم ماشاءاللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی نور قلوبنا بمحبت الحسین صلوات الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت علی بن ابی طالب صلوات الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والدين صلوات اللہم صلی علی محمد وآل محمد أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم الحسین منی وأنا من الحسین صلوات دعائے خداوند متعال تساں حباب دا ٹر کے یا اپنی بارگاہ دے وچ قبول فرماوے جتنے مومنین مومنات اس مقام تے ٹر کے آئیو خداوند متعال ہر قدم دے وز اجر عظیم عطا فرماوے دعائے خداوند متعال تمام مرحومین دی مغفرت فرماوے بالخصوص شہدائے ملت جعفریہ عزاداران امام حسین اور جنہیں نے فاتحہ پڑھنا کوئی نہیں اور تسا مومنین دے مرحومین بالخصوص سادات جی اس دنیا جہاں جڑ گئے خداوند متعال تمام دے درجات بلند فرماوے انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے دعائے خداوند متعال جو بے اولادن شہزادہ اصغر صدقہ ہونے کو اولاد نرینہ عطا فرماوے جو مریضن بیمار کربلا دا واسطہ ہونے کو صحت و سلامتی عطا فرماوے اللہم تقبل دعا بحق فاطمہ و ابیہا و بالہا و بنیہا و سر المستودفیہ اللہم صلی علی محمد و آل محمد تمام دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات کوئی لمبی چوڑی گفتگو نہیں چند منٹ دی حاضری حدیث پڑھیے رسالت مآب پہ فرمینن الحسین منی و انا من الحسین حسین میرے جوئیں اور میں حسین جوئیں شاہ صاحب ہی حدیث دا تا ادھا حصہ سمجھ لندے جو حسین میرے جوئیں کیونکہ بیٹی دا پتر نواسہ تا نانے جو ہو سکتا ہے لیکن نانا نواسے جو بھی میں ہو سکتا ہے کیا بات ہے نانا نواسے جو بھی میں ہو سکتا ہے نواسہ تا نانے جو ہو سکتا ہے تا رسالت مآب رسول خدا فرماؤنا ہی چاہدن اے لوگو یاد رکھو 3 شعبان تو لائے کے 61 ہجری تک حسین میرے جو ہیں حسین میرے جو ہیں 61 ہجری تو لائے کے قیامت تک میں حسین جو ہاں کیوں 3 شعبان تو لائے کے 61 ہجری تک حسین میرے جو ہیں اور 61 ہجری تو لائے کے قیامت تک میرے دین دی بقاد نہ حسین ہے میرے دین دی بقاد نہ چاہے حسین ہے دین دی بقاد نہ چاہے حسین بنی علی ہے بچپن میرے آقا دا بیٹے نانے دی گود یا امیر کائنات آئین فرمینن یا رسول اللہ تو آپ کو زیادہ میرے نال محبت ہے یا میرے پتر حسین دا نالا توجہ ہے نا تو آپ کو زیادہ محبت میں علی دا نالے یا میرے پتر حسین دا نالے میرے مولا دا کیا ہے بچپن ہے آدھے نانا اگر حکم دیو چا
بابے کو میں دساواں واہ واہ نانے کو کیندے نال زیادی محبت ہے تو رسول خدا فرمیندے ہاں دسا کیندے نال محبت ہے آدن بابا گل سنو نانے کو زیادہ محبت اس دن نال ہوسی جنا حسب نسب خاندان فضیلت کیا ہوسی بلند ہوسی بلند ہو سی جنا خاندان بلند ہوسی تساں اپنے خاندان دے فضائل بیان کرو میں حسین اپنے خاندان دے فضائل بیان کریں گا واہ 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 تساں واہ اپنے خاندان دے فضائل بیان کرو میں حسین اپنے خاندان دے فضائل بیان کریں گا تو مولا علی فرمیندن حسین بچڑا یہ مناظرہ یہ مفاخرہ یہ مقابلہ میں علی دے نال کیا کریں گا میں علی دے نال میں کائنات دا امیر ہاں میں کائنات دا امیر ہاں تو امیر کائنات فرمیندن انا امیر المومنین انا تاج اوصیاء انا ثابت قدم میں امیر المومنین ہاں میں تاج اوصیاء ہاں میں ثابت قدم ہاں اے میرا بیٹا حسین اے مفاخرے مقابلے میں علی دے نال واہ واہ توجہ ہے نا ماشاءاللہ اے مقابلہ میں علی دے نال حسین ابن علی فرمیندن بابا تساں فضائل بیان کرو تو علی مولا فرمیندن میں رسول دا بھیرا اور داماد ہاں میں باتول دا زوج ہاں میں حسنین دا بابا ہاں کعبے دے وچ میری ولادت ہے میں مرحب دا قاتل مشرکین دا قاتل میں علی ہاں واہ واہ مشرکین دا مرحب دا قاتل میں علی بن ابی طالب ہاں اے حسین بیٹا اے مفاخرہ اے مناظرہ اے مباہلہ اے مقابلہ میں علی دے نال واہ واہ آدھے بابا تساں فضائل بیان کرو جنا حسب نسب میں آکے بلند ہو سی نانے کو ڈھیر محبت ہونے نال ہو سی تو جنا امیر کائنات نے فضائل اپنے بیان فرمائے تو رسول خدا فرمیندن اے حسین بچڑا جتنے فضائل تیرے بابے نے بیان فرمائے اے تیرے بابے دی فضیلتیں دا داواں حصہ بھی نہیں بھائی آرام کر بابے تو کتواں داواں حصہ بھی نہیں جتنے بھی تیرے بابے نے ایک سلوات پڑھو بابا دے بلا اللہم صلی علی محمد و آل محمد تیرے بابے نے اللہم صلی علی محمد و آل محمد تیرے بابے دے فضائل دے وچ داواں حصہ بھی نہیں واہ واہ آدھے نانا میں آکے نانے کو اس دن نال زیادی محبت جنا حسب نسب بلند ہو سی بابے نے اپنے فضائل بیان فرمائے نانا بابے کے نے پوچھو ہونا اے بابے جو فرمائے میں ثابت قدم ہاں قرآن میرا قصیدہ پڑھتے سورہ دہر میری شان چاہیے زین مجالسکم میں علیہ جنت اور جہنم تقسیم میں علی کرے ساں میں محمد دا بھرا ہاں میں زہرا دا شوہرا میں حسنین دا بابا ہاں کعبے چ میری ولادت ہے مرحبا اور مشرکین دا میں قاتل علی ہاں نانا بابے کی نو پوچھو ہاں کہ جتنے فضائل ہیں میں حسین دے بابے علی دن یا علی دے بابے دے ابو طالب دے فضائل ہیں واہ واہ ہاں واہ واہ میں حسین دے بابے دے فضائل ہیں یا علی دے بابے دے فضائل ہیں تعد مولا فرمینن میں آکھے جنا حسب نسب بلند نانے کو اس دن کیا ہو سی محبت ہو سی جنا مولا نے ایک گال کی تھی وقت نبی پاک نے مسکرائیں اور اپنی پتر دا منہ چومے نے فرمینن حسین بچڑا سونے گلاں بیٹھا کریں دا سونے گلاں بیٹھا کریں دا وقت رسول خدا فرمینن اے حسین بچڑا تو او خوش نصیب ہیں تیری اتنی فضیلت ہے جو اللہ نے تیکوں حجت خدا بڑھا کے بھیجے واہ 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 تیکوں حجت خدا بڑھا کے بھیجے تو خود حجت خدا آئیں ایک حجت خدا دا تیکوں اللہ نے پتر بڑھا کے بھیجے اور نو حجت خدا دا تو باپ آئیں واہ واہ نو حجت خدا دا تو کیا آئیں باپ آئیں وقت رسول خدا فرمائیں اے حسین بچڑا تو امام آئیں ایک امام دا بھیرا آئیں بے امام دا پتر آئیں نو امامان دا اللہ نے تے کو بابا بڑھا کے بھیجیا ہے واہ واہ توجہ ہے نا ماشاءاللہ نو امامان دا اللہ نے تے کو بابا بڑھا کے بھیجیا ہے ود رسول خدا فرمینن اے حسین بچڑا تو خود سید ہیں ایک سید دا پتر ہیں بے سید دا بھرا ہیں اللہ نے تے کو تے حسین ابن علی کو قیامت تک آون والے سادات دا بابا بڑھا کے بھیجیا ہے واہ واہ تے کو قیامت تک جتنے بھی سید حسین سارے نہ بابا بڑھا کے بھیجے
اور چھویں امام فرمینن اللہم صلی صلی علی علی محمد و آل محمد. اللہ نے میرے دادے کو شہادت عظمیٰ دے بدلے ترے چیزاں عطا کی دیں. ترے چیزاں. پہلی اللہ نے ذریت امامت دا جڑا سلسلہ ہے وہ میرے دادے حسین دی ذریت کی رکھے. امام حسن مجتبہ جناب زہرا دا بچڑا ہے. بے شک. امام حسین بھی جناب سید آدم ہوتے ہیں، لیکن امامت دا سلسلہ امام حسن کی ذریت کی نہیں بلکہ امام حسین کی ذریت جو ہے. بے شک. بے شک. امام حسین کی ضروریت جو ہے، امام حسن مجتبی کی ضروریت نہیں. دوسرا فرمینن اللہ نے میرے دادے حسین دے گنبد تلے دعائیں دیا اجابت رکھ چھڑے. اگر کسی دی دعا قبول نہ ہوتی ہوئے کربلا لگا ونے امام حسین دے گنبد تلے جو مشکل دعا ہوئے اتھا ون کے دعا منگے اللہ فوراً اس دی دعا قبول کر چھڑیں دے. واہ واہ. ماشاءاللہ. نعرہ حیدری، آواز بلند صلوات. بڑے فوراً دعا اس دی قبول ہوں گے. اور میرا محترم میں دسنا چاہتا ہوں جو مرتبہ کتنا ہی ظاہر امام حسین دا جرا امام حسین دی زواری تے ویندے کتنا اس دا درجات ہیں، کتنی وہ فضیلت دا مالک وہ بندہ. جرا کوئی بندہ زواری تے ونے نا تو محشر دا میدان ہو سی، بروز قیامت ہو سی، تو منادی ندارے سی کتھے نو تیرے حسین ابن علی دے زوار ہیں. کثیر تعداد نال لوگ بیان دے حسین وہ اسائیں سے قبر حسین دے زوار کہ آکھنا چاہندو تو او منادی جرا نداوت دے نہ ہوسی او آکھسی تسائیں میں حسین دی قبر دے زوار تسائیں میں زواری تے اللہ تو کو انعام دیونا چاہندا ہے. سبحان اللہ. یعنی زوار کو انعام پیا مل دے اللہ دے طرفوں. کیا ہے انعام؟ تا او منادی جرا نداوت دے نہ ہوسی او آکھسی تسائیں میں ظاہر حسین اللہ پیا آدھائی یہ تمام کائنات دی مخلوقات ہے جس بندے دے دواری نگاہ بنے اور جس دا حد پکڑ کے تساں جنت وچ بھیج سکتے ہوئے کیونکہ تساں زوار حسین ہے. واہ واہ واہ. کیا مقام ہے ظاہر کا. لوگ جنت دے انتظار حسین لیکن زوار حسین لوگاں کو جنت وچ ودا بھی دیندا ہو سی. سبحان اللہ. وطنی دارے سی منادی کتھن ظاہر حسین ابن علی اکسن اسائیں سے او لوگ انتظار چن او ہنے کو کونسر پلاؤ لوگ کونسر دی انتظار حسین لیکن حسین دا زوار لوگاں نو پانی ودا بھی لیندہ ہو سی. سبحان اللہ. کتنا مرتبہ ظاہر دا حسین ابن علی دا. میرا محترام جنا ظاہر ارادہ کرے فقط جو میں زواری دے بیامینا فقط ارادہ کرے پاسپورٹ ویزا نہ بڑھوے فقط ارادہ چا کرے جو میں بس زواری دے بیامینا اللہ دو فرشتوں کو بھی دیں دے. واہ اس واہ. دے نال بنو جنا پاسپورٹ بڑھ ویندے ویزا لگ ویندے اس بندے دا او ملائک دو فرشتے اس دے نال ہوندن. جنا وہ بندہ زواری تے پہنچ ویندے تو وہ فرشتہ دن خدایا وہ بندہ زواری دے آگے اساں ہن کیا کرنا ہے. بڑی حیاتی. بڑی اساں ہن حیاتی. کیا کرنا ہے. ایک صلوات پڑھو آواز سے بلند. اللہم صلی علی محمد و آل محمد. بات بھی ایک دفعہ قبلہ صاحب دی آمد بآواز بلند صلوات. اللہم صلی علی محمد و آل محمد. اپنے مرحومی دی مغفرت کی تے بآواز بلند صلوات. اللہم صلی علی محمد و آل محمد. امام زمانہ دی صحت و سلامتی کی تے بآواز بلند صلوات. اللہم صلی علی محمد و آل محمد. جنا زواری تے پہنچ ونے وہ فرشتہ دن خدایا ظاہر زواری تے پہنچ کے اساں کی کرنا ہے تا آواز قدرت آندی ہے جب تک زواری نہیں کریں گا انہیں نال رہو. بڑی حیاتی. جب تک زواری نہیں کریں گا وہ فرشتے نال ہوندے زواری کر گھندے واپس آویندے واتو فرشتہ دن خدایا زواری کر گھندے واپس آ گیا ہن کیا کرنا ہے تا آواز قدرت آندی ہے انہیں نال رہو جب تک زندہ ہے. واہ واہ. جب تک زندہ ہے. وہ زندہ ہے انہیں نال رہو. وہ فوت ہوئے دے واقعہ دن خدایا یہ تو فوت ہو گیا ہن کی کرنے واہ واہ. تا آواز قدرت دندی ہندی قبر طرح منو تسبیح کریں دے رہو. کیا بات ہے. کیا بات یہ میرا بھائی مولا حسین دے زوار دا مرتبہ 2 دفعہ نہیں 3 دفعہ نہیں 5 دفعہ نہیں
جرا ایک دفعہ بنے زواری دوتے واہ واہ علماء فرمائیں اگر کسی بندے نو پتہ لگ وے نا جو حسین دی زواری دا کتنا مرتبہ ہے کتنی فضیلت ہے کوئی عبادت نہ کرے سی فقط امام حسین نے قدم آج بیٹھا رہا سی سبحان ماشاءاللہ بس میرا محترم قبلہ صاحب تشریف فرمائیں زیادہ دیر مزاحم نہ ہوا آج 6 محرم دی رات علی دیاں دیاں جنگلائیں چن علی دیاں دیاں جنگلائیں چن تا جدا 9 محرم دا دین چڑھے نا تا فوجاں آئین کربلا تا جناب زینب پوچھ دیے ویروں نے دسا ہننے جو کوئی ڈیڑا بھی ہے آدھے نام ہیں سارے گرائے دکھاتے دن کہیں میرا چولا لہاونا ہے کہیں میری امامہ لہاونا ہے مرحبا آدھے ویر کوئی تیڑا ہوئے تصاد کہا ہاں ایک ہے میرا سنگتی 55 ساتھی جنہ نہ ہی حبیب بنی مزار واہ بھائی اصحابہ دے نصری دیا سے جنہ امام حسین دا 55 ہویا جو 80 سال دا بزرگوں دا حبیب امام حسین دے قدمہ دی مٹی چاہ کے اکھیں دلاوے ہا اسا رسول خدا تو پوچھوں مولا یہ کیا بتا کریں دائے تا رسول خدا فرماویں ہا یہ 80 سال دا ضعیف ہو سی ہی میرے حسین تو قربان ہو وننا ہے پدرہ بھین پوچھیا دینا کوئی ہے فرمایا ہاں حبیب کوفے دے رہاں گئے تو فرمایا خط لکھ لکھیش بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ لکھان دے بعد لکھتا بیٹھے انا للہ و انا الیہ راجعون مرحبا دیاں بہناں دے پردے سلامات ہونا ہے لکھیش انا للہ و انا الیہ راجعون حبیب 2 محرم دمائی کربلا آگیاں فرمینا بیٹھے حبیب مدد سمجھے میں کلہ ہاں میں کلہ نہیں میرے نال زینب مرحبا حبیب میں کلہ نہیں میرے نال بہنا نالن تھی سکتائی تا میری مدد کو پہنچ ادو امام حسین نے قاصد بھیجا جدو پار ہندہ ٹائم حبیب بازار چاہے کیا دی دے مسلم ابن اوس جائے خیزاب گنان کتایا کھڑے آدھے مسلم ابن اوس جا آدھن حبیب کیا وعدہ کریں گا آدھے میں خیزاب گنان آیا یا دی دن کوفہ دے بازار کوفین تیر تلوار تیز پہ کریں دن تا حبیب پوچھتے ہیں مسلم یہ تا او مہینہ ہے جنہیں وچ ہتھیار رکھ دیں ایک کوفی کیوں تیز پہ کریں دن آدھے گل اللہ تے کو پتہ نہیں کہ زہرا دے بچڑے کو مارن دے مرحبا گھر آیا ہے سفرے تے بیٹھا ہے ایک پاسو پوتر ایک پاسو زوجہ کھاون دا ارادہ کیتے نے یا قاصد آیا ہے دستک دیتی حبیب گن کون میں حسین دا قاصد ہوں مرحبا میں حسین دا قاصد ہوں خط دیتا پڑھ دیں لکھا کرا بسم اللہ الرحمن الرحیم تلوی ستر دیا انا للہ و انا الیہ راجعون جنہیں حبیب پڑھدا ہے وقت روندہ آیا ہے آکے سفرے تے بہ گیا ہے اس دی زوجہ پوچھ دیئے حبیب تو خط پڑھدا ہے روندہ کیوں ہے اس نے مت اپنی بیوی دا امتحان کی تھا آدھے حسین نے خط بھیجا ہے میں 2 محرم کو کربلا گیا حبیب میں کلہ نہیں میرا بھینی نالن حبیب میں کلہ نہیں میرا دھیاں بھی نالنی مدد کو پہنچ سکتا ہے تا پہنچ اس نے امتحان کی تھا بچیاں دا آدھے میں ہوں کیا من کرے سا 80 سال دا ضعیف ہو گیا میں ہوں کیا کر سکتا جنگ نہیں لڑ سکتا تو اس دی بیوی دی دعا نکل گئی ہے اے کاش میں مرد ہوں مرحبا اس نے امتحان کی تھا آدھے میں ویندہ میں تھوڑا امتحان بیٹھا گندہ میں کامیاب تھی دی گئے اس نے اپنے نوکر کو سجا وان کوفہ دی سراتے ایک گھوڑا حیوان حالات خراب ہیں میں آندھا پیا اس دا نوکر گھوڑا لائی کی کوفہ دی سرحد آیا ہے حبیب کو انگیں دیر تھی گئی گھوڑا بھی رونا کھڑا ہے نوکر بھی رونا کھڑا ہے جنہ حبیب آیا نا بیٹے حیوان رونا کھڑا کربلا لے پاسے منہ کر کے آدھے زہرا دا بچڑا ایدہ غریب ہو گیا ہیں آئی تیرے ہوتے حیوان بھی بھی رو دے پہنا مرحبا نوکر کو آدھے میں نبی کربلا میں تے کو آزاد کیتا ہے جتھے دل لگی لگاوان اس دا نوکر آدھے حبیب جب تک میں تیرے نال ہمی تیرے بیٹے کی کام کیتا ہے ہر جنہ زہرا دے بچڑے دے مشکلات یہ تو کل حبیب آمین ہے منت لا من ناز لائی ڈول یہ آپ گھوڑے تے بیٹھا ہے
नौकर को मिलाई सी बस मेरा भाई वही घोड़े के सवार थन दुआ मंगदान जाए शाला ततीवा न लगी वाह भाई वाह कासिम जीवी अकबर दी हयाती होवी जना हबीब करबला दे मैदान च पहुंचे क्या दे गए है पासे असहाब देखाए में बे पासे बीबियां देखाए में जना असहाब को पता लगा जो हबीब आ गया है कुछ दिन मौला कौन आ गए सैयदा दे मेरे बचपन दा साथी हबीब आ गया है जरा पर्दादारे नु पता लगा जो हबीब आ गया है आउं दी मां जनाबे फिजा को सदाए आदि अम्मा फिजा हबीब को गली दिया दिया सलाम मरहबा मरहबा मैं नौकर मैं लखवार पढ़ा आदि अम्मा फिजा हबीब को गली दीदी सलाम दे दिए जना हबीब को सलाम मिला है मुंह दे भर जमीन ते झणाए आधे अली दीदी गरीब हो गई है नौकर को सलाम वदी मले दिए आधे कुजा हबीब कुजा अली दीदी मरहबा या मेरी सैन आदि हुसैन ओ तो तेरे कातिल जेरे के आए बैठे क्या तेरा साथ देसन या हबीब इब्न मज़ाहिर अपनी जात उठाए आधे बीबी ए तलवार मेरी करता नहीं आधे आज तो आगू छोड़ बनो कल तुम्हारी माँ को केरा मुंह दिखे सू अगर पूछ गिने हबीब तो जिंदा रही मेरी ज़ैनब देवाल मरहबा मरहबा अजरकुम अल्लाह दिया भाड़ा दे पर्दे सलामत उनाए आज हबीब मैं तेरे उते राजियां चढ़ के जा मुहर्रम दनी या खड़ा दे मौला मैं मैदान हुएगा आदन मन मैदान आप 80 साल दा शहीद घोड़े ते बैठे मैं तेरे कनु पुछदा 80 साल दा बुढ़ड़ा कितना लड़ सकदा है हबीब मैदान चाहे जंग की है कई फिनार की दस जय हरामी तलवार मारिए जेरी कांड ते लगी है वद संभल नहीं सका आदे अकबर दा बाबा मेरा आखिरी सलाम होवी हुसैन इवें आया है जिवें झेक दो पानी आंदा है कहीं दे ख्वाब जो हबीब इब्न मज़ाहिर आए ता ए पूछ दे हबीब तेरी कोई हसरत होवे हबीब आदे हाँ अल्लाह में को जिंदगी देवे दा मुहर्रम दरी होवे मैं रेत बह के हुसैन को रोमा आदे मैं अखी नाल दे दारिया गरीब लुटी दारी है आदे मैं दे दारिया गरीब मरहबा मरहबा हबीब लह दे आए गरीब नी में आया है जिवें झेक दो पानी आंदा है बचपन दे साथी दा सर चा के झोली च पाता है या हबीब आदे मौला मेरे उते राजी है सैयदा दे हबीब तेरे उते मैं राजी मेरा नाना राजी सैयदा दे फकत मेरा नाना राजी नहीं मेरी माँ ज़हरा राजी है अजरकुम अल्लाह जन्म 12 मुहर्रम को ए सर लेके काफला लेके कूफा दे बाजार चैन या हबीब दा पुत्र है अपने प्यो दी सांभ ते लियांदा टुरदा है या ए जालिम पुछदा है बच्चा तू क्या दे दान है आदे मैं भूलदा था नहीं ये ता मेरा पापा आदे कुछ पैसे घेन कुछ माल घेन मेरे बापे दा सर में गुरे ए हरामी आदे क्या करे से आदे दे दान भी पिया रेत खून रली हुई है आदे मैं साफ करे सा यो मंजार हुसैन दा कैदी बचड़ा पिया दे दहा याद मेरा बाबा नाराज न थीमी हबीब दा पुत्र आ गया है सार घेन गया है आदे मैं कितना मजबूरा मैं दे दारिया